تے گلاں نال تے بنن گلار لکھاں، تے گل نہیں حسین جیہی کرنوں دی۔ جل گئے جوں پیاس حسین صابر، انج نہیں پیاس وی جرنوں دی۔ پر ڈٹھے شورمے مرد جوان جنگی، جنگ نہیں حسین جیہی لڑنوں دی۔ جگ یار کریے بھاویں لکھ چارہ، تے ریس نال حسین نہیں کرنوں دی۔ تے پیر گودڑی صدق صفا والی، پیر گودڑی صدق صفا والی، کاسا لے کے چلیا امید دا واں۔ کملی والیا تیرے دربار اندر تے میں ملنگ حسین شہید دا واں۔ نہیں دولتاں مال دی لوڑ آقا، فانی جنس میں مول خریدنا واں۔ او چھوٹا منہ سردار جے گل وڈی، تے طلبگار سرکار دی دید دا واں۔ تے رل گئے نیں باغ بتول دے پھل، ایہہ رل گئے نیں باغ بتول دے پھل، بہو خزاں دیاں تتیاں وگ پئیاں۔ اف تک نہیں کیتی حسین صابر، تے مائیاں سجدیاں دے وچ لگ پئیاں۔ چپ چاپ وچھا وچھوڑیاں دے ہنجوں نال بجھاندیاں اگ پئیاں۔ دائم بادشاہ زادیاں پاک دامنوں چمن پاک رسول دی پگ پئیاں۔ لاش پاک امام دی ویکھ کے تے، لاش پاک امام دی ویکھ کے تے زینب نال کلیجڑے گھٹدی اے۔ کیہڑی گل توں ویر وے رس ٹریں، انج کیتیاں پریت نہ ٹٹدی اے۔ میں تے اوس بتول دی جائی ہوئی آں، جیہدی بدھی نہ کدے وی چھٹدی اے۔ او بھائیا گل محمد، ایہہ کی ہو گیا، ایہہ تے امت گھر پیغمبراں لٹدی اے۔ تے فیر اگے لکھیا نیں بھئی، ماسا غم نہیں اپنے بچیاں دا، ماسا غم نہیں اپنے بچیاں دا، اکبر اصغر دی پھپھی نوں بنی رہی اے۔ جند نال توڑے دے سڑی رہی اے، کھڑی وچ خیمے گھڑی گھڑی رہی اے۔ ایہہ تاں صاحب سچا میرا جاندا اے، کتھے اکھ حسین دی ایہہ لڑی رہی اے۔ کیتا پار حسین نے پور دائم، تے کشتی نوح دی وی پچھے اڑی رہی اے۔ تے آ جا پنج تن دے پاک دربار اندر، آ جا پنج تن دے پاک دربار اندر، عنبر وانگ جے عنبر سوارنی آں۔ ایسا کدے نہ کوئی ملاح ملسی، بیڑی ڈبی جے بیلیا تارنی آں۔ تے اس راہ باجھوں کوئی راہ نہیں، جے کر حق دی گل چتارنی آں۔ اتری کتاب اللہ دا پکڑ دامن تے جے کر بقا اصیل اسارنی آں۔ علی نبی دے نام دی شمع لے کے، علی نبی دے نام دی شمع لے کے جے کر جان پروانیاں ساڑنی آں۔ دائم قالوا بلیٰ اقرار کر کے جان جائے زبان نہ ہارنی آں۔ تے ہووے غم حسین دا دل اندر، ایہہ ہووے غم حسین دا دل اندر، کریں خودی تے شان بلند کیویں؟ پینیں ددھ شربت نہیں یاد تینوں، پانی ہوئے سن کربلا بند کیویں؟ پھریں آپ آزاد نہیں یاد تینوں، ہوئی آل رسول دی تنگ کیویں؟ سن کے امام دا حال قصور مندا تے تیرے ہسدے رہے نیں دند کیویں؟ توئیں طبق زمین دا ہلیا اے، توئیں طبق زمین دا ہلیا اے تے جدوں شمر چھاتی اتے آن بیٹھا، ایہہ گردن پاک امام دی کٹنے لئی تے لکھ وار تے وار چلا بیٹھا۔ پر جنہوں نبی چمے اوہنوں کون مارے؟ خنجر اوس دی مکھ بھوا بیٹھا۔ رحیم بخشو حسین نے جھڑک دتی تے شمر چھاتیوں بھوئیں تے آن بیٹھا۔ تے میرے خاص الخاص عباس جانی، اے میرے خاص الخاص عباس جانی، اک گل اج من خدا کر کے، سبھے حسرتاں سوہنیا مٹ جاون، اک وار بلا اج بھرا کر کے۔ سبھے حسرتاں سوہنیا مٹ جاون، اک وار بلا اج بھرا کر کے۔ پھڑ کے ساک تے چک کے مشک دائما، کتھے چلے آں سنگ جدا کر کے۔ تمام دوستاں اگے گزارش ہے، یوٹیوب پیج سلمان جوگی رندھیر باگڑیہ نوں زیادہ توں زیادہ شیئر کرو۔ بہت زیادہ شکریہ۔